امام صاحب جدوں دنیا تو تشریف لے گئے تے امام ابو یوسف فرماندے نسی جدوں پگڑی لائی نا امام صاحب دی تے چہرے اتے متھے اتے لکھیا ہو سی یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنت۔ قرآن انہاں پڑھیا تے قرآن انہاں پڑھایا تے قرآن انہاں سمجھیا۔ امام ابو یوسف فرماندے جس اسی غسل دین واسطے بازو سجا ننگا کیتا تے ایدے اتے لکھیا تھی ادخلوا الجنت بما کنتم تعملون، اور بابا جڑے تو عمل کیتے انہاں دے بدلے جنت وچ داخل ہو جا۔ تے جدوں بایاں بازو اسی ننگا کیتا امام اعظم ابو حنیفہ دا غسل دین واسطے تے لکھیا ہوئی سی انا لا نضیع اجر من احسن عملا، کہ جنہاں سونے عمل کیتے اسی انہاں دے عمل ضائع نہیں کرن۔ تے امام ابو یوسف فرماندے جدوں اسی سینہ ننگا کیتا نا امام صاحب دا غسل دین واسطے تے اوتے لکھیا سی یبشرہم ربہم برحمت منہ ورضوان وجنات لہم فیہا نعیم مقیم۔